محمد دیاں کیا تعریفاں سناواں، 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 او دی کالی کملی تو قربان جاواں، او دی کالی کملی تو قربان جاواں، محمد دیاں کیا تعریفاں سناواں، محمد دی خاطر بنی دنیا ساری، محمد دی خاطر بنی دنیا ساری، او دی دید نو ترس دے نوری ناری، او دی دید نو ترس دے نوری ناری، او دا ورد کیوں نہ میں ہر دم پکاواں، او دا ورد کیوں نہ میں ہر دم پکاواں، محمد دیاں کیا تعریفاں سناواں، محمد دیاں کیا تعریفاں سناواں، بڑا ظلم مکے دے کافر کماندے رہے وچ رہواں دے کنڈے وچاندے، بڑا ظلم مکے دے کافر کماندے رہے وچ رہواں دے کنڈے وچاندے، منگیاں اونا لئی بھی سوہنے دعاواں، او منگیاں اونا لئی بھی سوہنے دعاواں، محمد دیاں کیا تعریفاں سناواں، مٹھ چ محمد نے کنکر بلائے، محمد نے بتاں نو سجدے کرائے، مٹھ چ محمد نے کنکر بلائے، محمد نے بتاں نو سجدے کرائے، او دے معجزے کیڑے کیڑے گناواں، او دے معجزے کیڑے کیڑے گناواں، محمد دیاں کیا تعریفاں سناواں، محمد دیاں کیا تعریفاں سناواں، اشارے دے نال چن دو ٹکڑے کرایا، عجب معجزے سونا لے کے ہے آیا، اشارے دے نال چن دو ٹکڑے کرایا، عجب معجزے سونا لے کے ہے آیا، او دی خاک قدماں دا سرما بناواں، محمد دیاں کیا تعریفاں سناواں، او دی کالی کملی تو قربان جاواں، محمد دے روزے تے رحمت برستی، محمد دے روزے تے رحمت برستی، او دی دید نو ترس دی دنیا ساری، او دی دید نو ترس دی دنیا ساری، او دے باجوں دل زخمی کس نو وکھاواں، محمد دیاں کیا تعریفاں سناواں، او دی کالی کملی تو قربان جاواں۔